بسم اللہ الرحمن الرحیم۔ سنگیو نالے بیلیو، کجھ دیہاڑے پہلے ہک پنجابی زبان نوں پگ بنھاؤن دے متعلق ہک ویڈیو اپلوڈ کیتی۔ سنگیاں بڑا تھاپڑا ماریا ہے، بڑی داد لبھی آ۔ کجھ نکے نکے اعتراض وی آئے، کوئی وڈے اعتراض نہیں آئے۔ ہاں، البتہ ہک سنیہا ضرور ڈیا ہے کہ میرے کجھ سنگی، میں جیہڑے کجھ ناں لیا ہن نا کہ انہاں دا ترجمے دے متعلق، او اس دوڑ وچ لگے ہوئے ہن، اس حیلے چ لگے ہوئے ہن کہ اسیں انہاں دا کوئی ترجمہ اردو وچ ڈھونڈ کے تے رانجھا صاحب نوں فون کریے۔ پہلی گل تاں ایہہ آ کہ میں جیویں آ پنجابی چ آہدے نا، بڑا چھنڈ چھنڈ کے پیر دھرنا، بڑا چھنڈ کے پیر دھریا ای، بڑا محتاط جیہا لفظ میں ایہو بولیا ای، بئی انہاں دا ترجمہ کرنا اوکھا ہو ویسی۔ ہن میں ایہہ کوئی گھابردا نہ پیا، بلکہ میں انہاں سنگیاں واسطے نا ہور سوکھ بناؤس۔ او سوکھ ایہہ بناؤس بئی او انج نہ آکھن بئی ایہہ رانجھا صاحب جنہاں بوٹیاں دا ناں لے چھڈیا اے، ایہہ بیلے دیاں بوٹیاں ہن، کوئی اریڑے دی گل ہوندی نا تاں اساں ترجمہ ڈھونڈ لینا ہی۔ میں ہن انہاں واسطے سوکھ بناؤس بئی میں گل ایہہ بیلے وچوں کڈھ کے ڈیرے تے لے آؤس۔ تے وت ڈیرے توں سدھا لوک بئی انہاں ڈھونڈن سوکھا ہو ونجے۔ او کیویں؟ بئی ہن ڈیرے دی گل کریے، ساڈے پنجابی ڈیریاں دی شان، بلکہ ساڈے پنجابی کلچر دی نا بڑی اچی شے اے چوپایا ڈنگر جانور مجھ۔ ہن اس توں اگے اجہی شے کوئی نہیں بئی جن ہر کوئی جاندا ہووے۔ لے میں ایہدے متعلق ہن گل کرداس، تسی ساریاں بولیاں سد مار لو، او پنجابی دے مقابلے چ اتھا آون۔ او کیویں؟ بئی ہن میں نا مجھیں دے متعلق کجھ ناں لینے نیں۔ تساں میرے کسا پنجابی بھرا کولوں، کسا جٹ بھرا کولوں پچھ لویا ہے، او تہانوں بڑا ٹھیک ٹھیک دسیسی گیا۔ تے کسے دوجی بولی توں پچھیا ہے، او نہ دسسی گیا۔ او گل کیہڑی؟ بئی میں ہن مجھ دا ناں پیا لینداس کٹی، کسے جٹ توں پچھ لو۔ اگوں میں ناں لیا جھوٹی، تریجا ناں میں پیا لینداس گڑاپ، مڑ گبھن، وکدی، لیاری، کھاگڑ تے پچھڑ۔ ایہہ ہن میں ناں لے چھڈن، کسے جٹ توں پچھ لو، تہانوں دسیسی بئی کٹی کس عمر دی آ، جھوٹی وت ہن کتلے آہدن، گڑاپ کتلے ہوندی آ، مڑ او گبھن، وکدی، لیاری، ہر شے گل تہانوں نکھیڑا کر کے دسیسی۔ لے کسا بولی توں پچھ لو، او ایہہ گل نہ دس سکیسی گے۔ ایہہ گلاں نسل، اپنا عمر دے حوالے دے نال۔ اونج وی تسی پچھو نا تاں کہ جٹ گندے ویسن گے، ایہہ کڈی اے، ایہہ بولی اے، ایہہ چور کڈی اے۔ ایہہ ڈھیر سارے ناں جیہڑے چھڑے پنجابی دس سکدے نیں۔ لے ہن گل اتھوں اگاں ٹوریے، لوکاں دا ونجیے۔ لوک ہن آ جاؤ، میں ہک آکھساں گیا بئی کدھن تریڑ پئی کھڑوتی اے، جھیٹ بنی کھڑوتی اے، وتھ بنی کھڑوتی اے تے گپا ہویا کھڑوتا اے۔ کسا پنجابی کول پچھو، او دسیسی گیا بئی تریڑ او ہے جیہڑی سڑی سہی پئی ہوندی اے، جھیٹاں چوں چانن پیا پوندا اے، وتھوں وچوں پراں جھاتی پے ویندی آ۔ تے گپا او ہے جتھوں کوئی شے وی لگ ویندی اے، بندہ پار ٹپ ویندا اے یا کوئی ہور شے سٹی اے تے پراں ودھی رہندی اے۔ آکھو اردو نوں ترجمہ کرے۔ وڈی توں وڈی ایہہ گل کرسی نا، ٹوٹی ہوئی دیوار۔ ہن کیویں جے پلستر ڈٹھا ہے تے تاں وی ٹوٹی ہوئی، اتوں اٹ ڈٹھی ہے تاں وی ٹوٹی ہوئی، وچوں نکلی ہے تاں وی ٹوٹی ہوئی، او صرف ٹوٹی ہوئی آکھسی گے۔ اس واسطے یا انہاں دا ترجمہ ڈھونڈ لو، جے اگلیاں اوکھیاں لگدیاں تے انہاں چوں کوئی ویکھ لو۔ جے ترجمہ نہیں لبھدا نا، تے وت چھڑی او گل سوکھی جئی ہے، من لویے بئی جیہڑے اکھیں ویہدن، کنیں سندن، صحیح بول وی او ہی سکدن۔ ایہہ نکی جئی گل اے، اگوں کوئی ہور رویڑا ہویا تے وت مل پوساں گے۔ رب راکھا۔